آخری بات بیان کرا پھر بات مکمل کریے. ہمیں توجہ فرمانا. آخری خصوصیت میرے آقا فرماندے میں وَقَانَ النَّبِيُّ يُبْعَثُ إِلَىٰ قَوْمِهِ خَاصَّةً وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامَّةً. میرے آقا فرماندے نے میرے تو پہلا جیڑے انبیاء رب نے مبعوث فرمائے اللہ نے خاص قوم واسطے. میں ابتدا قرآن یا 3 آیتاں پڑھیاں میں کہتی ترجمہ آخر تے دسنا ہے. ہون ترجمہ سنن واسطے تیار ہو جاؤ. ایتھے میں ایک انتہائی اہم مسئلہ بیان کرنا ہے اللہ دے فضل و رحمت دے نال اور اپنے ماں باپ دیاں دعاواں دے نال تے تواڈے تعاون تے جوش دے نال تے تواڈی دل جمی دی وجہ تو میں بیان کرنا چاہنا. فرمایا وَقَانَ النَّبِيُّ يُبْعَثُ إِلَىٰ قَوْمِهِ خَاصَّةً وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامَّةً. فرمایا میرے تو پہلا اللہ نے جتنے بھی انبیاء نو مبعوث کیتا اللہ نے فرمایا خاص قوماں واسطے خاص لوگاں واسطے خاص علاقیاں واسطے. حتیٰ کہ اس طرح بھی قرآن دے اندر موجود ہے کہ ایک علاقے دے اندر اللہ نے 2 نبی کٹھے بھی مبعوث فرمائے نے اللہ نے 3 بھی مبعوث فرمائے نے. اور پتہ چلیا کہ میرے مصطفیٰ دی بعثت تو پہلا رب نے پہلے انبیاء نو خاص قوماں تے خاص بستیاں واسطے مبعوث فرمایا. تے جدوں میرے محبوب دیاں واریاں آئیاں میرے رب نے اپنے محبوب نو خاص قوماں واسطے نہیں بلکہ کس انداز دے نال مبعوث فرمایا. ہن قرآن سنو تے اپنے ایمان نو تازہ کر کے لے جاؤ. فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا. فرمایا اللہ نے مینوں مبعوث فرمایا ایک قوم واسطے نہیں ایک 10 قوماں واسطے نہیں 100 قوماں واسطے نہیں 1000 قوماں واسطے نہیں 1,00,000 قوم واسطے نہیں 1 بستی واسطے نہیں 10 بستیاں واسطے نہیں 100 بستی واسطے نہیں. فرمایا سونیا جنہوں میں تیروں مبعوث فرمایا مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک زمین تو لے کے آسمان تک اور سونیا محبوبہ جدوں تک میں عرشاں والے خدا دی خدائی رہے گی. فرمایا سونیا اوتوں تک تیری مصطفیٰ رہے گی. نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ. جتوں تک عرشاں والے خدا دی خدائی رہے گی اتوں تک آمنہ دے لال دی مصطفیٰ رہے گی. اور یہ بھی پتا چلے کہ عرشاں والے خدا دی خدائی قیامت تک باقی رہے گی. تے رب ذوالجلال دی قسم ہے میرے مصطفیٰ دی مصطفیٰ بھی قیامت تک باقی رہے گی. بے شک میرے مصطفیٰ تو بعد کوئی کانا دجال آ سکدا اور گج کے بولو آ سکدا نہیں جے آ سکدا. کیوں نہیں آ سکدا؟ اللہ اللہ کیوں نہیں آ سکدا؟ اے ترجمانیاں رب دے قرآن نے کر دیاں میں. اللہ اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ. سماعت فرماؤ
قرآن روزانہ پڑھ دے ہو اج آؤ قرآن دا ترجمہ سنو قرآن دیاں پہلیاں آیتاں اللہ اللہ سورہ بقرہ دا آغاز ہو رہے ہیں تے رب نے انہاں دا صفت انہاں دا تذکرہ کیتا جے انہاں دیاں صفتاں دا تذکرہ کیتا ہے فرمایا الف لام میم سبحان اللہ سبحان اللہ شاہ ایس نیچے ایس چھت دے نیچے اور میرے ربا میری ماواں بہناں بھی آئیاں نے جو تیرا قرآن سن دیاں نے تے سن دے نے اللہ سارے دے سینے قرآن دے نور نال منور فرما فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک ختم نبوت کا تذکرہ ہو رہا ہے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرہ آخو سبحان اللہ وبالآخرہ ہم یوقنون فرمایا ایمان والے لوگ او نے کہ فرمایا جڑے سونیا ایمان لے آئے جو میں اتاریا تیرے تے ترجمے تے غور کرنا ایمان والے او نے کہ جڑے ایمان لے آئے جو میں اتارے ہے تیرے تے وما انزل من قبلک تے جو میں اتارے تیرے تو پہلا ہوں گل تے اگاں بھی ہونی ہے نا ایک گانا اٹھ کے آندا جناب میں بھی بن کے آ گیا تے میرا بھی کوئی حصہ ہے وے تے ہونا چاہیے میں کیا قرآن دے الفاظ اس بات دی ترجمان نہیں کر گیا نے کہ میرے مصطفیٰ تو بعد رب نے قیامت کا تذکرہ کیتا ہے رب ذوالجلال دی قسم ہے میرے محبوب تو بعد قیامت آ سکتی ہے نبوت نہیں آ سکتی بے شک اللہ اللہ وما انزل من قبلک جو اتاریا تیرے تے وبالآخرہ تیرے تو بعد آخرت پہ وہ یقین رکھتے نے اور پتا چلیا کہ میرے مصطفیٰ تو بعد رب نے تذکرہ کیتا تے قیامت تا کیتا جے کیوں جی میرے مصطفیٰ تو بعد رب نے تذکرہ کیتا تے آخرت تا کیتا قیامت تا کیتا ہے جے کسے کانے آنا ہوندا تے رب دا تذکرہ تے کردا او دا تذکرہ نہیں کیتا تے آخرت دا تذکرہ کیتا ہے پتہ چلیا کہ میرے مصطفیٰ تو بعد کوئی آ سکدا ہن آئے گی تے قیامت ہی آئے گی او ختم نبوت دا سالار آیا سبحان اللہ لا گج کی کہو سبحان اللہ تو آڈا بھی حصہ پہ دے میں کلے پہ گلا پاڑنا تسی بھی بولو ختم نبوت واسطے اگر جان دینی پئی تے تیار ہو انشاءاللہ بولو جان دینی پئی تے تیار ہو آج ریکارڈنگ ہو رہی ہے آج اللہ دے فضل و رحمت دے نال اپنے علماء دی موجودگی دے اندر اور تواڈے علماء تواڈے دوستاں دی جناب موجودگی دے اندر میں اس بات کا اظہار کر دینا چاہنا ان لوگوں ختم نبوت دی خاطر اہل حدیث دے اکابر نے پہلا بھی قربانیاں دیتیاں اور بھی دین گے قیامت تک واسطے قربانیاں دین گے اور اللہ دے فضل و رحمت دے نال جیڑا کوئی میرے مصطفیٰ دی نبوت تے ختم نبوت تے ڈاکا مارے گا رب ذوالجلال دی قسم ہے اسی ایسے پاگل دے نال ٹکرا کے انہوں پاس کر کے رکھ دیواں گے انشاءاللہ اور بولو کوئی ختم نبوت تے ڈاکا مارے تے او دے نال ٹکران واسطے تیار ہو اور گج کے بولو تیار ہو
او ختم نبوت دا سالار آیا او نبوت دے بوئے نو ہے مار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواں نبی جگ دے ہن آ کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا ایک اور بولیا او کی آندا سونا آیا نبی حقانی سبحان اللہ سونا آیا نبی حقانی میں آمنہ دا دل جانی نے سارے جگ وچوں ہے لاسانی نے نہیں ریسا اس سرکار دیا آؤ رل مل سارے پڑھیے لکھ حمدہ رب ستار دیا اور رل مل سارے ہی پڑھیے اور رل مل سارے ہی پڑھیے ہم لکھ حمدہ رب ستار دیا تے بات بڑی پیاری کرتے نے اور نہیں انت کوئی او دیا شاناندہ نہیں انت کوئی او دیا شاناندہ بنیا نبی او کل جہانا دا قرآن نے تو پہلا ترجمہ نہیں کر دی دیا ہمیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ اور نہیں انت کوئی او دیا شاناندہ بنیا نبی او کل جہاناندہ نالے بنیا امام اماماندہ کریے صفتہ او دے کردار دیا اور رل مل سارے ہی پڑھیے لکھ حمدہ رب ستار دیا سونا امت دا غم خار میاں سونا امت دا غم خار میاں کرے رب اگے ارزاں گزار میاں مولا بخشی امت گنہگار میاں بولے باتاں بڑے پیار دیا اور رل مل سارے ہی پڑھیے لکھ حمدہ رب ستار دیا تے اگلی بات بڑی پیاری جے دو جگ وچوں رتبہ آلی او دو جگ وچوں رتبہ آلی او تے حوض کوثر دا والی او انا آتینا کل کوثر سونے اسا دوانو خیر کثیر عطا کر دیتی اسا دوانو حوض کوثر دا مالک بنا دیتا او دو جگ وچوں رتبہ عالی او حوض کوثر دا والی او دی شان تے رتبہ نرالی سانو تانگا او دے دیدار دیا